والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله عز وجل في كلامه المجيد والفرقان الحميد أقيموا الصلاة ولا تكونوا من المشركين كما قال الله عز وجل في مقام آخر إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء وقال النبي صلى الله عليه وسلم الذي تفوته صلاة العصر فقد وطر أهله وماله۔ تمام قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی بزرگ عظمت اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے خاص۔ انگنت بے حد و حساب درود و سلام آمنہ دلال عبداللہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے خاص۔ معزز و محتشم دوستو، بھائیو، بزرگوں، میری ماں اور بہنوں، اللہ خالق کی کائنات نے ساکوں ہی کائنات دے اندر صرف ایک گال منواون واسطے اللہ عز و جل نے دنیا دے اندر بھیجے کہ دنیا دے اندر انسان مٹی دے بڑھایا ہوا پتلا ونجتے اے آوازہ لاتے آوے، صدا بلند کرتے آوے، کائنات دے ذرے ذرے کو ڈستے آوے کہ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ امام ابن کثیر رحمۃ اللہ علیہ یعبدون دا معنی کریں وما خلقت الجن والانس الا لیوحدون، کہ میں جن اور انسانے کو صرف ات واسطے پیدا کیتے ہیں تاکہ این گال کو سنجھانتے آمن دنیا دے اندر ونجتے کہ الہ صرف ایک ذات، پالن والا، پیدا کرن والا، زندگی دیون والا، موت دیون والا، پوری کائنات دا خالق اور مالک، رازق، مشکل کشا، مولا کریم، صرف اور صرف ایک ذات ہے اللہ رب العزت دی، جیڑی الرحمن علی العرش استوا، زمین و آسمان بڑھاون تو بعد عرش دے اوتے مستوی ہے۔ عزیز ساتھیو، اللہ تعالیٰ کو وحدہ لا شریک ذات منن دی ایک نشانی، علامت، اظہار رب ذوالجلال نے ساکو عطا فرمائے کہ دین دے اندر 5 دفعہ رب احکم الحاکمین دی چاہت ہے، حکم ہے، واجبی حکم کہ اساں دے در دے اوتے آتے اپنی پیشانی کو زمین دے اوتے رکھوں اور یہ چیز دی گواہی دوں سبحان ربی الاعلی، اوہا گواہی جیڑی گواہی دیون واسطے ساکو رب ذوالجلال نے دنیا دے اندر بھیجے، اور اوہ نماز۔ خالق کے کائنات دی چاہت ہے کہ بندے اے وحدہ لا شریک دی گواہی دیون واسطے دین دے اندر 5 مرتبہ میرے در تے آمن، جڑے ویلے میں دڑکا دیتے سدا حی علی الصلاۃ، بھائی بھاجتے آؤ نماز تے، چھوڑ دو سارا کچھ، کاروبار وڈے نہیں، تھکاوٹ وڈی نہیں، مزدوری وڈی نہیں، رزق وڈا نہیں، کائنات دی مصروفیات وڈیا نہیں، اللہ اکبر، رب ذوالجلال دی ذات وڈی ہے، حکم وڈا منو، خود رب نہ بڑھو۔ رب ذوالجلال فرمینے دین دے اندر 5 دفعہ جڑے ویلے میں اے صدا پوچھواواں تا تہاڈا حق بڑھ دے، میرے رب ہون دے ناتے، میرے خالق ہون دے ناتے، میرے رازق ہون دے ناتے تہاڈا حق بڑھ دے کہ 5 دفعہ دین دے اندر میرے در دے اوتے آتے این چیز دی گواہی دیو کہ اللہ تو علاوہ کوئی معبود کہنی، اللہ تو علاوہ کوئی رب کہنی،
اللہ تو علاوہ کوئی مشکل کشا کہہ نہیں، اللہ تو علاوہ کوئی وڈی ذات کائنات دے اندر کہہ نہیں۔ عزیز ساتھیو، نماز خالق کائنات نے ساری کامیابی دا اتنی وڈا عظیم اور بنیادی زینہ بڑا ہے، ای تو بغیر نہ دنیا دے اندر انسان دا گزارا ہے، نہ کل قیامت دے نہیں آخرت دے اندر کوئی گزارا ہو سکتا۔ انتہائی لمحہ فکریہ سارے تمام مسلمانے واسطے، وہ نوجوان طبقہ، وہ بزرگ طبقہ، وہ عورتاں ہومن یا مرد ہومن، یہ جڑا اسلام دا فریضہ ہے، ڈوجھا فریضہ، ڈوجھی بنیاد، ڈوجھا ستون، انہیں اندر اساں انتہا دی غفلت دا شکار ہے، اور ہی کو اساں کھیت تماشا بڑھا گی دے، مذاق بڑھا گی دے، اپنی مرضی دے ہوتے ہی کو رکھ گی دے سے، جڑے ویلے دل کرے سی وانتے رب ذوالجلال دے سامنے جھوکوے سوں، ورنہ اپنی مرضی ہے ساری۔ اور اے اتنی زیادہ سستی ہی وے عزیز ساتھیو، اتنی زیادہ سستی ہی وے سارے اعمال دی بربادی واسطے، سارے اعمال جتنے بھی کرے نہیں آسان، جتنی وجہ نیکیاں ہومن انہیں دی بربادی واسطے، انہیں دی قبول نہ ہومن واسطے خالق کائنات نے کلام مقدس دے اندر جھنجھڑوں جے ہوئے ساکوں، انہیں جھٹکا دے جے ہوئے، ایک گال سمجھئی سورہ توبہ رب کائنات فرمینے وَمَا مَنَعَهُمْ أَن تُقْبَلَ مِنْهُمْ نَفَقَاتُهُمْ إِلَّا أَنَّهُمْ كَفَرُوا بِاللَّهِ وَبِرَسُولِهِ وَلَا يَأْتُونَ الصَّلَاةَ إِلَّا وَهُمْ كُسَالَىٰ وَلَا يُنْفِقُونَ إِلَّا وَهُمْ كَارِهُونَ۔ رب کائنات فرمینے مختصر وقت دے پیش نظر کہ انہیں یا نمازاں قبول نہیں، انہیں دے صدقے قبول نہیں، انہیں دے حج قبول نہیں، انہیں دے صدقات اور خیرات قبول نہیں، میری بارگاہ دے اندر اللہ کنہیں لوگیں دے رب ذوالجلال فرمینے نمبر 1 جڑے کافر لوگ ہوں میں اللہ انہم کافروا باللہ و برسول، جڑے لوگیں اللہ اور انہیں رسول دا انکار کیتے، انہیں دی گال نہیں منی، اپنی من مانی چلائی نے، نماز پڑھی نے اپنی مرضی دی، رب کائنات دے محبوب پیغمبر دے فرامین کو ٹھکرا دیتے نے، رب ذوالجلال فرمینے انہیں دی نماز قبول نہیں۔ اور بے او لوگ جڑے نماز پڑھ دیں لیکن اپنی مرضی تے اپنی سستی دے نال، رب ذوالجلال فرمینے وَلَا يَأْتُونَ الصَّلَاةَ إِلَّا وَهُمْ كُسَالَىٰ، جڑے لوگ مسجد دے اندر انن رب دے سادتے انن لیکن اپنی مرضی دے نال، اپنی چاہت دے نال، اپنی فراغت دے ٹائم سستی دے نال 4 پڑھی 1 چھوڑ لیتی، 1 پڑھیاں 4 چھوڑ لیتیاں، رب ذوالجلال نے فرمائے اے او لوگ ہیں جڑے نماز پڑھن کتے اندھے بن اور انہیں دی کوئی نیکی قبول نہیں۔ وجہ کیا ہے؟ نماز ہے لیکن سستی دی نماز، سستی دی نماز اتنی وڈا موجب اعمال دے قبول نہ ہون دے سامنے اتنی وڈی رکاوٹ ہے عزیز ساتھی۔ اور سارے واسطے کیا حکم ہو سی؟ سارے واسطے کیا حکم ہو سی؟ جڑے اندھے ہی نہیں، سستی نال بھی نہیں، اپنی مرضی۔ رب ذوالجلال نے فرمایا شرک کو معاف نہ کرے سو، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ شرک رب کائنات دی ربوبیت دے اندر، رب ذوالجلال دی الوہیت دے اندر، رب کائنات دی مشکل کشائی دے اندر، رب احکم الحاکمین دی خالقیت دے اندر، رب ذوالجلال دے سجدے اور دعا نظر و نیاز دے اندر اگر شرک لب پیا، رب ذوالجلال نے فرمائے میں کہ نہیں معاف نہ کرے سا، جہنم دے اندر جہنم دا بالن بڑے سا۔ اور ایسا سمجھتے ہیں شرک صرف اے ہے کہ سجدے دے ہوتے قبر دے ہوتے بندہ وانتے سجدہ ریس سی قبر آلے کنے وانتے منگے، درباریں آجے کنے وانتے منگے، جبکہ رب ذوالجلال دی تعلیمات دے مطابق ساری سوچ غلط۔ رب احکمول کیا فرمائے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ رب ذوالجلال دے حبیب پیغمبر جناب محمد الرسول اللہ رحمت للعالمین پیغمبر ان دی تھوڑی جی تشریح فرمائے بین العبد و بین الشرک والکفر ترک الصلاۃ۔ رب ذوالجلال نے کیا فرمایا؟ نماز تے آئے کرو، نماز کو قائم کیتا کرو، نماز دا حیا کیتا کرو، نماز کو پڑھا کرو۔ اللہ نہ پڑھوں
رب ذوالجلال فرمینن مشرک تھی ویسو اگر نماز مرضی دے پڑھی ہوئے ولاوی اپنے رب ذوالجلال دے سامنے اپنی مرضی کو سامنے کھڑا کیتے ہوئے اے شرک ہے. اگر نماز حبیب پیغمبر دے طریقے دے مطابق پڑھی ہوئے اے اقیم الصلاۃ نماز کو سدھا کرنا ہے قائم کرنا ہے. نماز بھی او قبول کرے سا جیری خالص نیت دے نال ہو سی تے صحیح ہو سی. دوہی شرط لازم و ملزوم. نماز صحیح ہے خالص نیت نہیں نماز برباد. خالص نیت موجود ہے صرف رب ذوالجلال کو راضی کرن واسطے اساں سربا سجود ہے نماز پڑھتے ہیں رب راضی تھی پوے لیکن رب کعبہ دی قسم سارا نماز دے اندر کھڑا تھیونا سارا نماز دے اندر اٹھنا باہمنا سارا نماز دے اندر سجدہ کوہنیاں رکھنا سارا نماز دا رفع الیدین سارے نماز دا ہاتھ بدھنا اگر سارے دل دی مرضی دے مطابق اگر سارے بزرگ دی مرضی دے مطابق اگر ساری فقہ دے مطابق ہے نماز دا طریقہ رب کعبہ دی قسم رب ذوالجلال فرمینن کل قیامت نہیں ہو سی میں میزان دے اتے ترکڑی دے اتے جیری ترکڑی دے اندر تو آجا نمازہ تلے سا اتا کر جبریل کو کھڑے سا انہا صاحب المیزان الجبریل جبریل کو کھڑا کرے سا جڑی نماز محمد کریم صلی اللہ علیہ وسلم کو دیتے آیا ہمیں وہ نماز ان ترکڑی دے اندر تول جڑی معیار دے مطابق مقدار دے مطابق پوری اترے ویندی نماز کو اعتراض دے اندر تول ویندا. باقی واسطے کیا حکم ہے آمنہ دلال عبداللہ دے در یتیم نے ساکو نے سیاہا من عاملہ عملا لیسا علیہ امرنا فہو ردن جڑے بندے نے عمل کیتا نیکی کمائی نماز پڑھی لیکن نماز دے اتے انہیں رکوع دے اتے انہیں سجدے دے اتے انہیں قیام دے اتے انہیں رفع الیدین دے اتے اگر محمدی موہر نہ ہوئی کل قیامت نہیں ہو سی اپنے اکھیں دے نال دیکھ سی جبریل امین ترکڑی دے وچوں نماز کڑتے بھوکا سٹے سی تولان دے قابل نہیں وزن دے قابل نہیں. کیوں والوزن یوم اذن الحق ہونی وار وزن ترازو دے اندر حق گال دا تھی سی سچ گال دا تھی سی کوڑی نماز دا نہیں مرضی علی نماز دا نہیں مرضی علی عبادت دا نہیں. حق گال کیا ہے حق گالو ہے جو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ. دو چیز حق اگر انہیں مطابق کل جبریل امین کو نماز لب پئی وزن کرے سی اگر نماز نہ لدھی رب کعبہ دی قسم آج زندگی موجود ہے زندہ ہے سانس چل دی پئی ہے آج لمحہ فکریہ ہے تلاش بھی کر سکتے ہیں گول بھی سکتے ہیں درستی بھی کر سکتے ہیں گزری ہوئے دی معافی بھی مانگ سکتے ہیں لیکن اگر اذا بلغت الحلقوم اگر حلق تک روح پہنچ گئی ولا عقل لگی رب کعبہ دی قسم دروازہ بند تھی میں دے توبہ دا ولا اصلاح دی گنجائش نہیں رہا تھی. بہت لمحہ فکریہ دو چیزاں نماز نہ پڑھ سو رب ذوالجلال نے فرمایا مشرک تھی ویسو اور مشرک دی کرے ہی میں بخشش نہ کرے سا اگر شرک دی حالت دے اندر مارتے آیا. اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمینن اسلام مسلمان کافر مشرک دے درمیان اگر فرق کرنے والی چیز ہے تو نماز. دوسری چیز اقیم الصلاۃ دے اندر اقیمو نماز ہوئی پوری ہوئی لیکن درست نہ ہوئی آمنہ دے لال دے طریقے دے مطابق نہ ہوئی رب ذوالجلال دے محبوب پیغمبر فرمینن رد کر لیتی ویسی مردود لکھی کہنا ویسی قبول کہنا کیتی ویسی. رب ذوالجلال نے فرمائے عزیز ساتھیو کہ میں جننے اور انسانے کو صرف اور صرف اپنے آپ کو ایک اکھواون کیتے پیدا کیتے اور اگر اسا نماز نہ پڑھی گویا کہ اسا بھی اپنے آپ کو رب بڑھایا ہوا ہے رب دے سامنے اپنی مرضی سستی کوئی جواز کہنی نماز کو چھوڑان دا عزیز ساتھیو کوئی جواز کہنی قطعاً مزدوری تھکاوٹ سستی کوئی جواز کہنی شریعت دے اندر نماز کو چھوڑان دا ترک کران دا. کوئی لمحہ سانس چل دی پئی ہے دل موجود ہے باقی پورا جسم چھلنی تھی چکے شریعت دے اندر اجازت کہنی کہ نماز کو چھوڑ دے بندہ. ترائے ہیں جنہیں دے ہوتے نماز معاف گریبان دے اندر جھانکوں دکان تے بیٹھے ہوئے مجلے سے ٹوڑ دیں پھر دیں کلیے باغ پہ ونیوں جنگلی باغ گریبان کھول تے دیکھوں
یہ سارے اندر ترے چیزیں ہیں نماز جو نہیں سے پڑھی رب نے سجا ہا بکری نال بیٹھی ہے بکری بھی نہیں گئی اذان چھوڑتے نماز پڑھن کتے میں نال ستا پیا ہم کلمہ گو ہاں رب کعبہ دے پھکار دے ہوتے میں بھی نہیں گیا جلے نماز تھی ونجے نا گریوان کھول دے ذرا جھاتی پاؤں دیکھوں صحیح بکری دے اندر دے میرے اندر فرق چوکھا ہے ترے انسان جنہیں دوتے نماز معاف اگر یہ ترے چیزیں سارے اندر موجود ہیں تو کوئی مسئلہ کہے سب تو پہلی چیز کافر ہوئے غیر مسلم اندھے ہوتے نماز کہنی دوسری چیز انسان مردہ ہوئے مردہ مر ونجے کیونکہ رب کائنات دے حبیب پیغمبر فرمینے جڑے بندے نے رب کائنات دا ٹر دیے پھر دیے جین دیے ہوئے اللہ دا ذکر نہیں کیتا وہ مردہ ہی ہوئے مر ونجے بندہ مردہ تھی ونجے اندھوں تے کوئی نماز کہنی تیسری چیز پاگل مجنون روفی القلم عن ثلاث کوئی پوچھ گوچھ کیا نہ ہو سکتا ترے چیزیں ہیں عزیز ساتھیوں بزرگوں اے سارے علاقے دی بڑی غمگین گال شدت دے نال تو یقین کرے جمعہ پڑھانا لے عید پڑھانا لے جنازہ پڑھانا لے ایک وستی دے اندر 500 بندہ ہوئے تے جیرے ویلے ہوں مسجد دے اندر ہوں وستی دے اندر نماز واسطے اذان تھی وے تے بندے آمین ڈو ایک اذان دے منا لاتے ایک پیچھو مؤذن نماز پڑھنا لا متولی دسو کتنی بڑا لمحہ فکری ہے سارے واسطے کیڑی ڈگرتے زندگی گزرنے پہ علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ ظالمو بے خبر غافل لوگ یا وقت نہیں آیا کمب ونیوں ڈر ونیوں ڈھائے ونیوں تھک ونیوں ولوں منا گھنوں رب ذوالجلال کے سامنے گڑ گڑا گھنوں رب کے نات نے فرمایا سورہ حدید کھولو علم یعنی للذین آمنوا ایماندار لوگیں واسطے اجا وقت نہیں آیا کہ وہ ڈھائے ونین جھک ونین کمب ونین ڈر ونین نرم تھی ون رب دی گال منن ان تخشع قلوبهم لذکر اللہ کہ انہیں دے دل رب ذوالجلال دے ذکر واسطے ڈرتے مسجد دے اندر آونین حالی مومنین واسطے وقت نہیں آیا اے ہوں دا ماہ رمضان گزرے عید پڑھانا لے 500 بندے ہوں عید علی نیوار دی سویرے علی نماز پڑھانا لے 5 بندے کتھا گے سارا ایمان مشرک یا کافر یا مسلمان بین الرب بین الکفر و شرک ترک الصلاۃ اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین کہنے واسطے نے گالیں کہنے واسطے ہے پیغام اتنی غفلت اتنی سستی رب کعبہ دی قسم دل اتنی زیادہ سارے زنگلو تھی چکن سویر تو شام تک بڑے بڑے جید مستند محقق علماء یا تقریرہ سنتے شام دے ٹائم مغرب دی نماز کرنے 5 منٹ پہلے رب ذوالجلال دا ذکر کھاتے اذان تھئیے جناب ہو رہی چولا چھنڈ کہندہ گھر اے ایمان ہے اے اسلام ہے عزیز ساتھیو معذرتاً انتہائی لمحہ فکریہ رب ذوالجلال دا کلام مقدس پڑھو انہا ترجمہ پڑھو رب ذوالجلال نے پیغام بھیجے ورنہ جیڑا بندہ این قرآن کو سمجھتے نہیں گیا این کلام کو سمجھتے نہیں گیا کل قیامت نہیں ہو سی رب ذوالجلال دے سامنے اونجھیاں ذلیل انسان کوئی کہنا ہو سی خسارہ پاوان آلا نقصان تے گھاٹا اٹھاوان آلا رب جو پوچھ گنے ڈاسا میں بسم اللہ دا مانا تا ڈاس گن سو سارے بسم اللہ دا مانا کل ہو اللہ دا مانا چا ڈاس گن سو سارے 60 سال لیتے ہم ظالم 5 منٹ نہیں ملے دے کو کل ہو اللہ دا مانا یاد کرن کیتے اللہ تعالیٰ کو دعا ہے رب ذوالجلال سکوں شرک دی کفر دی سستی دی تھکاوٹ دی گناہیں دی دل دے وچوں نکلن دی رب ذوالجلال دا پھکار ان دی صدا سمجھن دی توفیق عطا فرما رب ذوالجلال سنن کنے زیادہ عزیز ساتھیو یقین کرو 60 سال 80 سال گزر گئے قرآن حدیث سن دیئے خود مفتی بڑے وڈے ہیں خود مفتی بڑے بڑے مفتیان لیکن عمل دی کمی قرآن حدیث سنن واسطے نہیں عمل کرن واسطے ہیں
اللہ تعالیٰ کو دعا ہے رب ذوالجلال سا کو عمل دی توفیق عطا فرماوے، جو کچھ سنے سنائے ان کو سارے واسطے ذریعہ نجات بڑھاوے، وما علینا الا البلاغ المبین۔